پاس دے واسطے جیڑا جوانی خیام والے پاسوں نکلیا نا اے ساری فوج اس کی اپنے رکاباں تے کھڑے ہو کے دے دیاں کتائیں حسین دا جری بہادر بھرا عباس تے نہیں پیاندا جلے عباس نکلے نا تے رخ مولا کی تے دریا فرات والے پاسے کیوں جو متما نظر پانی آئی جنگ متما نظر کوئی نہیں آئی 4000 دا پہرا لگا ہویا دریا فرات دے اوتے اس نے مولا عباس دریا فرات دے پاسے ہر سپاہی دی آواز آئی حسین دا عباس میدان وچ آ گئی ہے جلدی کرو اپنی جانا چھوڑ دیو ہتھاں نوں گھوڑاں دی واگا چھڑ گئی ہیں جناب عباس دی دہشت دی وجہ توں سارا نے اپنے آپ کنارہ صاف کر دتا ہے جڑے ملون سامنے آئے انہاں ملونا کو جناب عباس نے نیزے دی انی نال واسل جہنم کیتا ہے دریا دے وچ لتھا ہے گھوڑے کو لہا کے مشک پور کیتی سی وقت مشک پور کر کے بڑا سختی نال بدا سی تسما مشک دا پانی اندر تے زہری گلے ہتھاں دی ٹھنڈا ہتھاں تے ٹھنڈک لگ گئی پانی دی اٹھائیں کھڑ کے دعا مانگی میرے اللہ اگر سکینہ تک پانی وفا دا میرا جملہ میرا اللہ جی میں نہ کرا اگر ایک پانی ایک رانی عالم دین تو میں لفظ سنیں میرا اللہ اگر ایک پانی سکینہ تک پہنچ وجے تو فابے ہاں اگر نہ پہنچے تو وطن ہتھا سکینہ دے بغیر پانی دی تھنڈک محسوس کی دیئے وطن ہاتھ سلام ہاتھ نہ رامین اللہ گوائے مولا عباس نکلے انہوں 2000 دا لشکر سامنے آگئی ہے سامنے آگئے کوئی حملہ نہیں کر سکتا عباس دی اپنی دہشت آئی ہی کمینے نے کھجی دے پودے نال لک کے وار کی دیتے عباس دا سجا بازو کلام جی میں نو کرا بات بے کمینے وار کی دیتے عباس دا کبا بازو کلام ہوئے مولا عباس مشک دا تسمہ موچ بھائی وینن اپنے آپ کو تسلیہ ودے دینن آدم چند قدمہ دے فاس لیتے پہ خیمے رہ گئے انہیں پہنچ ویسی خیامت پانی ازادہ رو عباس کو اپنے بازوان دی پرواہ کوئی نہیں ہی کمی نے حرمت ابن قائل اسی اللہ استلانت کرے بے شمار اس نے سامنے آکے عباس دی مشک دے تیر مارے جڑا مشک دے تیر لگے وقت عباس دیا امیدہ دے پانی پھر گئے وقت گھوڑے دی گردے جھوک گیا دے گھوڑا میں گھوڑ خیمے نہ گھن ونجے اجائیا گل کریں دا ودا حسین دا بہادر بھرا جاہی کمینے نے گرز دوار کیتے جا حسین دا پاس دین دے سنبیل نہیں سکا لاندی جا گیا دے مولا میں لاندا پیا حسین دے جو جی لاندی جا دیا دے مولا میں لاندا پیا حسین دے نویات کمار دیا گئن آدھے علانی دکا سر زاری وکلت ہیلتی عباس میری کمر دھوٹ گئی ہے اور میرے ہیل جی حسین پیا ویدہ عباس دی لاش دے اللہ تیرے جوان ہم اس جوانی سلامت رکھے حسین دی حالت گیڑی آئی دوائیں ہاتھ کمر دے رکھی ویدہ رو رو گیا دا ویدہ آلانی نکازا رضا ہری عباس میری کمر دھوٹ گئی ہے وکلت ہیلہ دی اور میری ہیلے مک گئن اٹھ دا جی میں نو کرا میری جی چاچا جی اللہ تک حسین دی آزاد آرہ جو کر اٹھاوے اللہ گوائے رو رو گیا دا ودیلانی نکازا رضا ہری عباس میری کمر دھوٹ گئی ہے اور میری ہیلے مک گئن اٹھ دا باندہ میں مکیندہ پیا اللہ تیرا گریہ قبول کرے اٹھ دا باندہ کھڑے عباس دے کول عباس مولا دے سر جھولی چھپائے عباس دے مولا میرے دے منت لا میری ہکا کی جگ ریت خونے دوجیا کی تیر لگا ہوئے میری خون دے ریت صاف کرو اللہ گوائے حسین عباس دے دامن ریت صاف کی دیئے عباس ریتے بھیرا دے چہرے دو توڑی جے جرا بہادر رہی عباس آنکھی جہاں جتا رہی ہے میں تیرے کل پوچھتا حسین دی جھولی دی وچ عباس دا زخمی حالاتی چرومنا اوئی آگری ہے لے تڑپ گئی زہرہ دلال آدھے عباس ہی جی میں نہ کرا میں نے آل مننا چالا کہیں بھیرا دی جھولی کوئی بھیرا دم نہ پیا تڑے نہ ہوئے ازادارو مادم دارو عباس دا رومنا حسین دی جھولی دی وچ جی میں نہ
نوکر ہمیں نیاز مندا اللہ تیرا پرسا قبول کرے بال دا رومنا اوئی حسین دی جھولی دے وچ رو گیا دے حسین عباس ہی رونے جو تیرے بازو کلم ہو گئے ہی رونے جو ساری تے برز لگا ہویا ہی عباس ہی رونے جو تیر ڈھیر لگے ہوئے نہیں اڑے مولا تیری اماں دی عظمت دی قسم اے نہ روندا جو میرے بازو کلم ہو گئے نہ روندا جو میرے ساری تے برز لگا ہوئے اے عباس تے روندا کیوں اے اڑے مولا تیری غریبی پئی رویندی اے میں لتا جی جی میں نوکر جی اللہ تیرا پرسا قبول کرے مولا میں لتا تو صاحب اے میری لاش تو تسلیاں پہنے دے وے تھوڑی جی دیر بعد زہرا دا پتر جڑا زین چھڑے سی رب جانے جی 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 اللہ تیرا پرسا قبول کرے حسین دے عباس صدقہ جی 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 حسین راضی ہوں نے حسین دی ماں راضی ہوں نے نامی دلی دا پرسا بڑے خلوص نال پہ دے دے ادے بازی رو نے جو زخمی ڈاڑے ادے مولا تیری ماں دی چادر دی قسم نہ رو نہ جو میرے بازو کلم ہو گئے